کیوں اللہ کے رسول کا بچہ بے صبرا ہو گیا اور کیوں علی نو میدان سے نکل کے تلوار پھڑنی چاہیے بڑھاپے مسلمانوں کے خلاف؟ اللہ کے رسول علیہ السلام نے ایک دن فرمایا، اے شرح سننا امام بغوی جی مسلم احمد جی اور علامہ البانی صاحب سلسلہ الحدیث یا پڑھنی جائے ابھی سعید الخدری قارا سمیت رسول جانگا یہ کی کنکر ہونے ریت ہے کلمہ پڑھیا ہوں یہ بڑھتا ہے کہ بدنامی ہے کہ مسلمان مار زندہ رہن دینا تیرے پچھو بہت کام خراب کریں سارا کچھ حضور میں اور وہ خطرے دو جڑے سی نا وہ صحیح حدیث موجود ہے پہلا دی شامت آ گئی جیسے رسول کریم علیہ السلام نے فرمایا ان منکم من یقاتل علی تعبیر القرآن کما کافت علی تنزیل چرائیخان دی لوڑ نہیں خدا دے بندے شیخ الحدیث رب دا نام منو کسی دن رفع بیان تو نکل کے اتنے والی حدیثاں پڑھو کہ رسول اللہ کی دس گیا تسی کی کرن دے ہوئے جی کہاں دی مکارہ شروع کی دینا دین برباد کی مد میرا تو حضرت رسول کریم علیہ السلام نے فرمایا لوگو تواڈے وچ ایک آدمی ایسا ہے جن نے جس طرح میں قرآن دی تنزیل پہ جنگ کی تھی نا یہ دے اتر نو نہیں لوگ من دے نہیں جلا جر مینوں یہ نہیں لڑنا پیا انہاں کلمہ پڑھاؤ دے انہوں بیچارے نوں کلمہ پڑھن والے نہ لڑنا پیا جڑے پڑھدے قرآن ہی انہیں غلط تشریح کر کے دین دا بیڑا غرق کرتے ایک وہ غریب مینوں یہ کام کرنا پیا کار ابو بکر نہ ہوا یار حضرت ابو بکر نے آخیا اللہ دے رسول میں پہلا کار اللہ کیا کار عمر نہ ہوا یار اللہ دے رسول میں کار اللہ ولکن خاص سننا فرمایا جڑا جتی گنڈ رہا نا کہ کالا و کانات علی النار یخسر جتی حضور نے اپنی گلی سی ٹوٹی علی نو جتی سی کنڈ ہو رہا صحابہ دوڑے دسن لی علی حضور نے تیرے بارے چکیا وہ ہس جس تو اسی معلوم کتابوں نے سن لیا یہ علی دے گل پی گئی گل میں کلمہ گوانا دینا تینوں لڑنا مینوں کافراں نال لڑنا پیا تینوں کلمہ گو جڑے بگڑ جانے نا تینوں انہاں نال جنگاں کرنی وہ اگے آ جانگیاں پھر ایک ایک جنگ تے حضور نے مہر لائی خارجی ٹکے یہ بخاری اور مسلم دے سارے دفتر انہاں نوں پانی پھیر دتا نا گل نوں حکومت 90 سال بنو میاں نے کیتی بعد عباسیاں نے کیتی ہر ممبر انہاں دے قبضے چ مولا انہاں دے سی حدیثاں پھیلاتی یا شان آ شان حدیث دے مقابلے قیامت جڑے بارے چینیاں حدیثاں کہ ساڈے علماء احمد ابن حنبل امام نسائی سارے آندے کہ جو دفتر ساڈے کول آیا نا اے دے اندر انیاں صحیح حدیثاں کسے صحابی دی شان تے نہیں جنی علی دی شان موجود ہے دفتر او جو دی شان جنیاں کڑیاں سی حکومت تے لالچ آپ علماء اسلام نے آخیا ہے حدیثاں سے لم جسے بے فضل معاویہ حدیثوں کا ایک بھی نہیں ہوتی شان تھی سب چھوٹ برابر کر لی گلی دونوں آ گئی یار برابر نہیں دوست دو بات کتنے ابھی پہلے دن تو اسلام کا دفاع کرنے والا تے جنگاں لڑنے والا اسلام کہ مکہ فتح ہوئے کہ کالجا تے بنالی دا حمزہ دا پتر آخلا ترک بعد دا ہند دا یہ علی دے مقابلے چ ہے اور پروپیگنڈے دا اثر لوگوں نے بھی برابر دے شکدار ہے خدا تو گل توبہ کرو علی دے جننے لا گیا نبی کہ دین تباہ ہونا مینوں کلمہ پڑھاؤ نہیں لڑنا پیا تینوں تعلیم نہیں لگ قرآن کی غلط تشریح کے مقابلے تو ہوں اور ایک ایک جنگ تے حضور نے مور لائی صبر کرو آ جانی حدیث تاکہ تمہیں پتہ لگے کہ تاریخ نو اگ لاؤ یہ تاریخ ہے وہ پجیا نامراد جڑے آندے یزید سچا سنبھائے پھر آپ پنا لیں گے حدیثاں لاؤ انہوں نے پتہ لگے کہ اللہ دے رسول علیہ السلام کی دسے اور کہڑے خطرے سی اللہ دے رسول دی نظر کہ دو جڑے انہاں دی کمبختی آ گئی یہ جڑے نہ دنیا بات تیری اسلام تے آوڑے انہاں دونوں دے پیش پہ گئے وہ دونوں اسلام دے بیچارے مددگار انہاں دی خیر نہیں ہوئی انہاں تے انصار دا آپ نے فرمایا کہ مدینے والے بدقسمت ہونے انہاں نہ بہت ظلم ہونا ہے اللہ دے رسول علیہ السلام نے پیشگی کیا یہ بارے چالانیاں دسیا اے امام بخاری رحمۃ اللہ نے اپنی صحیح کئی جگہ ایسا حدیث میں لیا یعنی اللہ دے رسول علیہ السلام نے واضح بیان فرمایا تھا کہ میرے بعد انصار دی خیر نہیں جنہ انہاں تعاون کیتا نا مکہ بے ایمان سی میرا ساتھ نہیں سی جندا اے میری برادری میری دشمن سی اے مینوں لایا اے ہن انہاں دے پت ہو گئے مسلمان دل تو ہو گئے مدینہ جڑا دی خیر کوئی نہیں ہونی لوگوں نے دیکھ لیا تو بعد تسی پڑھو کہ 3 دن امام حسین دی شہادت تو بعد جڑا یزیدی لشکر مدینے آیا 3 دن جنہ صحابہ تابعین قتل ہوئے تے جنہیں گھر لٹے اور جو کچھ مدینہ منورہ دی اٹنائٹ ہو جائی دنیا کم کی یار کربلا کچھ نہیں سی ہر رات کی ایسے ایسے صحابی رسول اللہ کی اولاد مار دیتے کیا کرے حضور نے وہ سے فرمایا کہ دین دی خدمت دا تانوں حاصلہ ملنا تانوں نا بعد نالوں والی حضور دعاواں کر دے اللہم ارحم الانصار وابنا الانصار وابنا ابنا حضور نے تو انہوں دے احسان دا پتہ تو کوئی بھی نہیں سی مینوں چلدا ہے غریب لے آئے آپ نے آخیا انصار تے انصار دی اولاد تے انہاں دی اولاد دی اولاد تے رحم کنا پشتا دی حضور نے دعا منگی مگر نال دس دیتا بے نتیجہ برا
یہ لوگ کلمہ پڑھ گئے مگر بیٹے دونوں کے جنہوں کے وڈے مارے جنگے بدر دے مقتولین لے لو میں آنا یہاں سارے جا کے کڈو کتاباں کہ جنہاں کافراں دا نام بنام ذکر مارے گئے سی انہاں جو 24 دا قاتل علی لیکن علی غریب دی تلوار گڑی چو دے واسطے مصیبت بن گئی جو انہاں دے نانے مارے تے انہاں دے بھرا مارے آ گیا امیر معاویہ دا بھرا حنظلہ قتل ہویا سی نانا عتبہ علی دی تلوار نال قتل ہویا سی عقبہ بن معیط دے نے حضور تے او جڑی پائی سی او ہتھوں مریا سی او دا پتر گورنر بن گیا بعد حضرت عثمان رضی اللہ عنہ غریب علی دی شامت آنی سی کہ نہیں سی آن 24 سرے بدر دے ہے نا کافر 17 تو علی نے بھر علی غریب دی مصیبت آ گئی مدینے والوں دی اللہ دے رسول علیہ السلام نے واضح اے بخاری شریف کئی جگہ گل ہے مٹ اتوں شروع کر رہی ہے یزید حسین تو گل ہی کوئی نہیں صرف 15 پوائنٹ پچھو لو کہ دین دی بربادی کتنا شروع ہوئی اور رسول کیویں کم لا گیا کہ میرے بعد کی نتیجہ نکلا اے باب ایسے بارے کہ اللہ دے رسول علیہ السلام نے فرمایا